خطیب دل نشین جناب حضرت مولانا حافظ طارق محمود صاحب کہ وہ آئیں اور اپنے خصوصی خطاب سے عوام الناس کے دلوں کو منور فرمائیں. نعرہ تکبیر. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستوں، صاحبوں اور عزیز ساتھیوں، میں تہاڈا زیادہ دیر ٹائم نہیں لینا چاہتا کیونکہ خطیب پاکستان حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب میرے بڑے بھائی تشریف فرما نے. دعا فرماؤ اللہ پاک انہاں دے علم و عمل اندر اور زندگی اندر اللہ برکت عطا فرمائے. اور جنہ میرے پراواں نے ساتھیاں نے آج دے اس پروگرام دا انعقاد کیتا، حافظ عمر خطاب المدنی صاحب اور بھائی محمد ندیم زرگر صاحب، بھائی محمد نعیم زرگر صاحب اور حاجی غلام رسول صاحب اور میرے بھائی خالد خان صاحب. اللہ پاک تمام دا اے پروگرام دا انعقاد کرنا اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ان واسطے ذریعہ نجات بنائے. میرے بھائی، میرے برادر، جیڑی محفل ہے اے کوئی محفل عام محفل نہیں بلکہ بڑیاں عظمتاں تے شاناں والی محفل ہے کہ جیدے اندر عرش والے رب دے ملائکہ بھی تشریف فرمان ہوندے نے. اور میرے بھائیو جنی دیر بیٹھو اطمینان نال بیٹھو اور سکون نال بیٹھو اور رب دا قرآن ایدے تے غور کر دے جایا جے تے جدو قرآن سن کے تے سبحان اللہ کہہ دیا جے تاکہ جنت دے اندر ایک درخت لگ جائے.
اللہ نے جیڑیاں شانہ آمینہ دے لال علیہ السلام نو عطا کیتیاں نے رب ذوالجلال دی قسم ہے رب ذوالجلال نے کائنات اندر اینیاں شانہ کسے اور نو عطا کیتیاں نہیں عطا کیتیاں آنکھوں گے دی دلیل کہی ہے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان پیا کردہ تلک الرسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ اللہ ذوالجلال فرماندے نے کائنات دے لوگو میں بعض انبیاء نو بعض تے عظمت عطا کر دیتی ہے میں بعض نو بعض تے شان عطا کر دیتیاں نے اللہ جی تسی بعض نبیاں نو تے بڑے اعلیٰ مقام عطا کر دیتے جے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نو میرے اللہ نے کنیاں شان عطا فرما دیتیاں نے فرمایا موسیٰ علیہ السلام نو کوہ طور تے بلا کے گلاں کیتیاں نے اللہ جدو تیرے مصطفیٰ دی باری آئی اللہ اپنے نبی نو محمد مصطفیٰ نو کوہ طور تے بلا کے گلاں کیتیاں فرمایا نا لوگو فرمایا غار حران در گلاں کیتیاں جے فرمایا نا اللہ غار سور اندر بلا کے گلاں کیتیاں نے فرمایا لوگو نا اللہ جی اپنے محبوب نو کتھے بلا کے گلاں کیتیاں جے آواز آندی ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر فرمایا کائنات دے لوگو میں اپنے پیارے پیغمبر نو ستا آسمانہ تو اتے بلا کے گلاں کیتیاں نے اللہ جی دسنا کی چاندے ہو فرمایا کائنات دے لوگو میں دسنا اے چانوا کہ 14 طبق میرے مصطفیٰ دے قدمہ دے نیچے 7 زمینہ تے 7 آسمان اور جو کچھ بھی ہے دے درمیان میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے جبریل بھی میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے میکائیل بھی میرے مصطفیٰ دے قدمہ دے تھلے رب دسنا ہے چاندہ ساری کائنات دے لوگو میں اپنے مصطفیٰ نو جیڑی عظمت جیڑی رفت عطا کر دیتی ہے رب ذوالجلال دی قسم ہے جب تک زمین رہے گی جب تک آسمان رہے گا قیامت دیاں دیوارہ تک میرے مصطفیٰ دا نام رہے گا اور میرے مصطفیٰ دا نام ختم کرنے والے آپ اس دنیا تو مٹ گئے پر میرے مصطفیٰ دا نام قیامت تک چلتا رہے گا اور رب ذوالجلال نے میرے مصطفیٰ نو کنیاں کو عظمت عطا فرما دیتیاں نے میں 2-4 قرآن
قرآن دی آیت پڑھ کے اپنی بات نو اختتام دی طرف لے جانا چاہنا اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کہتے اللہ دا قرآن انج پہ اعلان کردہ ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ کہتے اللہ دا قرآن انج اعلان پہ کردہ ہے آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ بکرۃ وصیلا کائنات دے لوگوں میں تے مرشد انہوں منے آئی خدا دی قسم جندہ بیٹھنا بھی قرآن ہے جدہ اٹھنا بھی قرآن ہے جناب جدہ چلنا بھی قرآن ہے جدے ہاتھ بھی قرآن ہے جدے پیر بھی قرآن ہے جدے جناب پاؤں بھی قرآن ہے جدہ مکہ شہر مدینہ جندہ مکہ تے مدینہ او بھی قرآن ہے جے میرا مصطفیٰ بدر وچ جائے اللہ انہوں بھی قرآن بنا دے میرا نبی احد وچ جائے اللہ انہوں بھی قرآن بنا دے میرا نبی خندق وچ جائے اللہ انہوں بھی قرآن بنا دے میرا پیغمبر حنین وچ جائے اللہ انہوں بھی قرآن بنا دے میں صدقے تے قربان جاواں جے میرا ابو بکر میرے نبی نال ٹردا جائے اللہ انہوں بھی قرآن بنا دے جے میرا عمر میرے پیغمبر نال ٹردا جائے اللہ انہوں بھی قرآن بنا دے میں اس پیغمبر دی عظمت تو صدقے جاواں کائنات دے لوگوں آج میں دعوت دینا چاہنا اس پیغمبر دی دعوت دینا چاہنا آج مسل کے اہل حدیث دی دعوت دینا چاہنا کائنات دے لوگوں خدا دی قسم میرا مسلک ذرا نوٹ کردہ جا میری بات تے ذرا غور کردہ جا میں آنا خدا دی قسم مرشد و نومن جیڑا دنیا وچ بھی تیرے کم آئے گا تے آخرت وچ بھی تیرے کم آئے گا پیر او نومن جیڑا دنیا وچ بھی تیرے کم آئے گا قبر وچ بھی کم آئے گا حشر وچ بھی تیرے کم آئے گا اور لوگوں اسی تینوں اے نہیں آندے کہ کسے پیر نو نہ من کسے فقیر نو نہ من پر محبت کرنی ہوں تے آمینہ دے لال نل کریا کر خدا دی قسم جدے نل محبت تو کرے گا عرش والا رب تیرے نل پیار کرنا شروع کر دے گا آذرہ میں دو چار باتاں کر کے اپنی بات نو ختم کرا سب تو پہلے میرے تے تیرے پیر مرشد جناب محمد بلند آواز نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے اللہ نے قرآن دیا تنازل کی تیاں فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعاک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الأولى ولسوف يؤتيك ربك فترضى
اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اساں تونوں قیامت دے دن راضی کر دے وانگے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے دنیا تے ہر نبی نے ایک دعا کیتی ہے اللہ نے ہر نبی نو ایک دعا دا اختیار دیتا سی ہر نبی نے دنیا تے اپنی دعا کر لئیے پر امام الانبیاء نے اپنی دعا نو سنبھال کے رکھے آئے میرے آقا علیہ السلام او دعا قیامت والے دن رب اگے کرن گئے انہوں مرشد من لائے جنہیں قیامت والے دن بھی تیرے کم آنا ہے حالانکہ قیامت دا منظر کیسا ہوئے گا آقا فرمان دینے قیامت دا دن بڑا سختی دا دن ہوئے گا انسان ہاتھ چکے گا تے سورج نو لگ جائے گا ایک حدیث دے اندر ایک میل دے فاصلے تے سورج ہوئے گا آقا فرمان دینے لوگ اپنیاں قبروں میں اٹھائے جان گے تے جناب اسی دنیا تے پیران دے بل ٹرنے آقا فرمان دینے بندیاں نو ہتھان دے بل ٹرایا جائے گا حضرت عائشہ دیاں نے اللہ دے نبی جی لوگ کل قیامت نو ہتھان دے بل کیویں ٹر کے جان گے آقا فرمان دینے نی پیاری عائشہ جیڑا رب پیران تے ٹران تے قابل ہے اور رب ہتھان تے بھی ٹران تے قابل ہے آقا فرمان دینے ایڈی سختی دا دن ہوئے گا تے ساری خلقت کٹھی ہوئے گی سارے لوگ حضرت آدم کل چلے جان گے بابا جی تسی ساڑے نال چلو رب نو کہہ دیو تھوڑیاں جیاں سانیاں کر دے آذرہ میرے پیر دی گل سن دا جائیں اور لوگوں میرے مرشد دی گل سن دے جایا جے میں بھی نہیں آندہ انہوں پیر منو جیڑا سارے پیران دا پیرے اور جو انہوں امام منو جیڑا سارے امام الانبیاء سارے نبیان دا امام تے پھر شاعر نے ایک بڑی پیاری گل کیتی ہے آندہ محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر نبی ایو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا محشر دے دن جدو تو پنے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آنا دربان جنت نے بھوا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ساری دنیا حضرت آدم کل چلی جائے گی حضرت آدم علیہ السلام نو
انہوں کہن گے بابا جی اللہ دے دربار وچ جا کے ساڈی سفارش کرو. بابا جی آدم بھی جواب دے دیں گے, موسیٰ علیہ السلام بھی جواب دے دیں گے, عیسیٰ علیہ السلام کہن گے او کملے ہوئے پھر دے جے آج ایتھے کسے نے کام آنا ہے تے محمد مصطفیٰ نے آنا ہے صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے ساری دنیا کٹھی ہو کے میرے کو لا جائے گی تے مینوں آ کے کہن گے تے میرے آقا فرماندے نے میں اٹھ کے تے نال ٹر پاں, میں اٹھ کے تے نال ٹر پاں تے رب دے دربار دے اندر پیش ہو کے رب کے سجدے ڈگ پاں گا. اور مسند احمد دی روایت ہے نبی علیہ السلام نے فرمایا 7 دن تے 7 راتاں میں رب اگے سجدے ہی پیارا تے اللہ ذوالجلال فرمان گے سونیا سر چک لے جو منگے گا میں رب تینوں عطا کر دیا. آقا فرمان دے نے میں تھوڑا جا سر چکاں گا پھر سجدے ڈگ پاں گا. پھر 7 دن تے 7 راتاں نبی علیہ السلام نے فرمایا رب پھر فرمان گے ارفع راسک یا محمد سل توتا. آقا فرمان دے نے میں تھوڑا جا سر پھر اٹھاواں گا پھر سجدے وچ ڈگ پاں گا تے رب فرمان گے محبوبہ ہن تے مینوں شرما آن لگ پئیاں نے جو اج تو منگے گا میں رب تینوں عطا کردا جاؤں گا. آقا علیہ السلام کی منگن گے اللہ دے محبوب فرمان گے اللہ آ ویکھ میرے امتی, اللہ اے ویکھ میرے امتی, اللہ میری امت دے لوگاں نو معاف کر دے تے اللہ فرمان گے محبوبہ اپنی امت نال لے لے تے جا جنت نو ٹر جا. میرے مصطفیٰ علیہ السلام او لوگوں کیسا منظر ہوئے گا. میں نہیں آندہ کہ تو اپنے پیر دی گستاخی کر, اپنے کسے پیشوا دی گستاخی کر, نا میرے بھائی میری دعوت ہے تو ہر ایک نل پیار کر, اپنی ماں نل بھی پیار کر, اپنے باپ نل بھی پیار کر, اپنے پیر نل بھی پیار کر, اپنے تو بڑے نل بھی پیار کر, اپنے تو جناب وڈیرے نل بھی پیار کر, ساری دنیا نل محبت کر پر سب تو بہتی آمینہ دے لال نل محبت کر. رب تینوں دنیا وچ بھی عزت عطا کرے گا, آخرت دے اندر بھی عزت عطا کرے گا. وقت بڑا ہو چکا ہے, اللہ پاک مینوں تے تسانو اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر الدعوانا الحمدللہ رب العالمین.